بے رحم دے شہر دا واسی اوے ان دے کی ہو جاتے ہیں پہ نبدے ہیں 10 جو سردار دا واسی تے ہے سکے وانگو بخت یا اجڑ گئے زیا چیت بہار دا واسی اوے ان دے منہ کدی سنے ہی نہ میرا بھلا 10 کھا پار دا واسی بھائی بس استاد جی اجازت بھائی جان کے علی نو رابر بنا کے ویکھی ملک وکھرا نظارہ ہو سی کہ علی نو رابر بنا کے ویکھی ملک وکھرا نظارہ ہو سی صدا تے آمن سخا دکھیے حشر دے آڑے نکارہ ہو سی تے زیادو سکیاں دا منگتا بنوائیں دو جہنہ تھوڑ کوئی نہیں زندگی دے وچ سکون راسی تے مویاں کھول وچ گزارا ہو سی زندہ باد زندہ باد حضور کے غازی دیاں پاک وفاواں تو جند جان تے زندگی وار دیاں جی مہربانی کہ غازی دیاں پاک وفاواں تو جند جان تے زندگی وار دیاں دل کردا ہے واندیاں ہنجواں وچ میں آکھدا نور اتار دیاں تے زیا غازی آن شبیر نو آکھے کیویں جتیاں بازیاں ہار دیاں اج اذن دے صدقے اصغر دے میدان وچ 9 لاکھ مار دیاں واہ واہ اللہ نہ تکسا بھائی جی ایک شہر ہون دے ناتے نہیں اسی ہے ایک برادرانے دے طور تے بھی آیا اور بھائی صاحب خان صاحب واسطے ایک دوڑا کہ آج بدائی گانا شگنا دا ہونی خوشیاں صاحب دوبالا کہ آج بدائی گانا خوشیاں دا آج بدائی گانا شگنا دا ہونی خوشیاں صاحب دوبالا سارے سجن زیابوں خوش جستے نہیں خوش بوں ڈھیر سبالا ترانی ہاتھے میدیا تا زندگی لوی رنگ نہ بخت دا شالا آج وانگو تیرے ویڑے ویج روے سنگت دا روز اجالا مہربانی جی مہربانی قبلہ ناطق صاحب کہ نہ رنگ دے حال حوال تے دس بے رحم دے شہر دا واسی اوے ان دے کی ہو جاتے ہیں پہ نبدے ہیں 10 جو سردار دا واسی تے ہے سکے وانگو بخت یا اجڑ گئے زیا چیت بہار دا واسی اوے ان دے منہ کدی سنے ہی نہ میرا بھلا 10 کھا پار دا واسی جی مہربانی جی مہربانی جی مہربانی حضور کے قبلہ ناطق صاحب صرف تھوڑے واسطے دو حضور کے چھنج بدن معذور تے روگی بوچوں رات اپنے روگاں نالے جی مہربانی کہ چھنج بدن معذور تے روگی بوچوں رات اپنے روگاں نالے میرے جگر تے گردے شی اپنے نو گات اپنے روگاں نالے تے 60 واہ میں سوف تے چین میرے وات اپنے روگاں نالے تو ڈاڈا زیا پر مین کے پلٹی 7 اپنے روگاں نالے مہربانی کہ ہتھی کا ساتھے گال پارٹیاں لیران ضائع حسن شباب سنیب گئے ہتھی کا ساتھے گال پارٹیاں لیران ضائع حسن شباب سنیب گئے ہتھوں لے گئیاں چھاپاں باپ دیاں جان سنگت دے نالے سپ گئے تتھیں اپنے سجن سی جاپ نہ رہی وہ سارے ختم وڈپ گئے جیڑا زیادہ دربارہ سجنا لے اس سے بوتے جندرے دپ گئے یہ مہربانی حضور کے سانو چھوڑ گئے چنگا نو کیتا تیرے نال تا ساجے ساہ سے اوے ہاسے جی ہو جائے پاویں لوکاں لئی تیتھوں کدا کوئی لا پرواہ سے تے تیرا چھٹن زیادہ ذہن وچ نہ تے بشر تے ڈھیر وی ساہ سے او انجے بڈر دے خوف تو ہاتھ چھڈے یسی کملیا ملا سے زندہ باد یا بھائی یہ جوڑا موڑ سنائیں جی بسم اللہ
حضور کے سانو چھوڑ گیا چنگا نو کیتا تیرے نال تا ساجے ساس سے اوے ہاسے کیے گئے بھاویں لوکاں لئی تے تو کدا کوئی لاپرواہ سے تو تیرا پھٹن ویاد ذہن وچ نہ تے بشر تے ڈھیر وی ساس سے اجے بڈن دے کھاؤ تو ہاتھ چھڈے اسی کملے آپ بلا سے حضور کے چلو شکر ہے تاج محل لبے نہیں پیتو دور روڑیاں ہوئیاں میں نے رسمی یار بلندہ نو گلہ گھراں سنگوڑیاں ہوئیاں غربت دے گجرے تے کی کرنا تے باس دی چوڑیاں ہوئیاں میرے کور زیان سور کے سوا میریاں کوڑیاں ہوئیاں سبحان اللہ سجن ناراض ہو گئے بھائی جان کے سوموار میں سجن ناراض ہو گئے اتواروں جدن دے پرتین میرے مرن دے کان تاہو بکھائندن درباروں جدن دے پرتین تے چلی چار رقیب زیائے جدی ان دے شاروں جدن دے پرتین میں نے بیڑیاں لاندیا کانڈ کر گئے وہ پاروں جدن دے پرتین یہ مہربانی ناطق صاحب ایک دوڑا صرف پنڈال والے واسطے حضور دیکھنا ہے کہ دو کس طرح لگدا ہے کہ جیندی خاطر زندگی گانے ہوے کرے او نہ یاد تا دکھ لگدا ہے کہ جیندی خاطر زندگی گانے ہوئے کرے او نہ یاد تا دکھ لگدا ہے جویں بڑھڑے پیو نو پتراں وچ دسے نہ اتحاد تا دکھ لگدا ہے تے کئی بنری دا زیا بین جرمو ہوے گھر برباد تا دکھ لگدا ہے لو ساڑ کے لکھے ہوئے لفظاں دی نہ ڈھیوے دات